وعلمه البيان والصلاة والسلام على سيد الإنس والجان. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام ذی قدر علماء کرام، معززین علاقہ، دوستوں، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، جامعہ عربیہ تعلیم القرآن تھلہ سریمچ تکمیل بخاری شریف دے اس پر مسرت موقع تے فارغ و تحصیل ہونے والے علماء کرام نو، ادارہ دے محتمم برادر مکرم جناب حضرت مولانا علم الدین خاکی صاحب زید مجدہ نو، مدرسہ دے سارے اساتذہ کرام نو دل دی گہرائیاں نال میں ہدیہ تبریک پیش کرنا اور دعا گوہاں کہ رب العالمین اے عمل قبول فرما کے سارا واسطے بخشش اور نجات دا ذریعہ بناوے. دو گلاں عرض کرنیاں آج دی اس حاضری وچ. وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب. اس دنیا دے اندر زندگی گزارن واسطے انسان نو مختلف قسم دے تعلقات دی ضرورت ہوندی ہے.
انسان دی زندگی دا لین دین ہے، معاشرت، معیشت، تجارت، کاروبار ہے۔ انسان دی زندگی دے اندر خوشیاں ہیں، زندگی دے اندر غمیاں ہیں۔ یہ ایسیاں چیزاں کہ انسان دی زندگی انہاں تو بچ نہیں سکتی۔ زندگی دے اندر انہاں چیزاں نال انسان دا واسطہ رہندا ہی رہندا ہے۔ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم نے دنیاوی لین دین، معاملات، معیشت، معاشرت، کاروبار، تجارت، انہاں چیزاں تو منع نہیں کیتا۔ دو آپ صلی اللہ علیہ وسلم نے خصوصی نصیحتاں فرمائیاں جریاں تساں دوستاں دی خدمت وچ عرض کرنیاں۔ اگر انسان اپنے ایمان تے عقیدے تے یقین دا تحفظ چاہتا ہے تو آپ صلی اللہ علیہ وسلم نے اس واسطے جڑی پہلی نصیحت ارشاد فرمائی وہ یہ ہے، قال النبی صلی اللہ علیہ وسلم لا تصاحب الا مؤمنا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ صحابہ کرام دی محفل وچ آپ صلی اللہ علیہ وسلم بیان فرمایا، حضرت ابو سعید رضی اللہ عنہ بیان کریں میں آپ صلی اللہ علیہ وسلم نو سنے رحمت عالم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا، اے میرے صحابی تیری صحبت ہوئے، سنگت ہوئے تا ایماندار بندے نال۔ اگر اپنے ایمان تے عقیدے نو بچاونا ہے تا سنگت ایماندار بندے تو بغیر کدے نال نہیں رکھنی۔ تجارت کرن دی اجازت، لین دین کرن دی اجازت، دنیا دے ماحول دے اندر زندگی بسر کرن واسطے انسان نو باقی تعلقات نبھاون دی اجازت، لیکن انسان دی سنگت ہوئے، صحبت ہوئے، مجلس ہوئے تا ایماندار موحد نال۔ آپ صلی اللہ علیہ وسلم نے چنگی صحبت دی مثال بھی بیان فرمائیے۔ آپ فرمائیں آسمانہ تو فرشتے اللہ دی اجازت نال زمین تے نازل تھینے۔ قرآن پاک دے بھی الفاظ فرمایا وما نتنزل الا بامر ربک۔ سورت مریم 16واں پارہ تے آیت نمبر 64 میرے سامنے ہے۔ جتنے توڑی اللہ کریم دی اجازت تے حکم نہ ہوئے فرشتے زمین تے نہیں آ سکتے۔ اللہ دے حکم نال آون والے فرشتے زمین دے مختلف حصہ دے اندر کھڑ پڑویں دن۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں ایک فرشتوں دی جماعت تلاش کریں دے چکر لیں دے گلے دے اتھا پہنچ دی ہے جتا اللہ دا ذکر کرنے لے بندے بیٹھے ہوئے نا، یطلبون و یبتغون مجالس الذکر۔ اے فرشتے گلے دے ودے انہیں اللہ دا نام کتھا چمیدہ پیا ہے، قرآن کتھا بیان تھیدہ پیا ہے، کیوں جو سب تو بڑا ذکر قرآن پاکے۔ فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ آیت نمبر 9 سورۃ الحجر 14واں پارہ اے حوالہ۔ یہ ذکر نصیحت قرآن پاک کو تھوڑا تھوڑا نازل کرنے والا بھی میں اللہ، تین ذکر نصیحت قرآن پاک دیاں حفاظت کرنے والا بھی میں اللہ دا قرآن جتھا بیان تھیدا پی ہے، اللہ دا نام چویدہ پی ہے، فرشتوں دی جماعت اتھا پہنچ دیئے تے باقی فرشتوں نو بھی سڑے دن تسا بھی نیڑے آؤ۔
اللہ دی یاد جتوں تھی دی پئیے فرشتے چار چپھیروں محفل دا گھیرا کر گھنن آپ صلی اللہ علیہ وسلم فرمینن جس ویلے اللہ دی یاد علی محفل پوری تھی دیئے فرشتے اللہ دی بارگاہ دے اندر حاضر تھی وینن اور رب العالمین سوال کرے دے فرشتے سے تیری یاد علی مجلس سے محفل سگو نظر رہیے اسا چار چپھیروں نہ بندہ دا گھیرا چکیتا ہے اللہ تے کو یاد بیٹھے کرے دے ہانا اللہ سوال کرے دے ہر راؤنی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم کہ بندے محفل دے مجلس وچ میں اللہ دا ذکر بیٹھے کرے دے ہانا انہاں بندہ میں اللہ کو ڈٹھا ہوئے فرشتے عرض کرے دن اللہ کریم تے کو ڈٹھا دا نہیں مطوی تے کو یاد بیٹھے کرے دن آنا اللہ فرمے دے اے دسو فرشتو میں کو ڈٹھا نہیں تے یاد بیٹھے کرے دن آنا کہ کر میں اللہ کو دیکھن چاہبت انہ دا حال کے بڑسی فرشتے عرض کرے دن اللہ تے کو ڈٹھا نہیں تے یاد بیٹھے کرے دن آنا کہ کرتے کو دیکھن زیادہ تے کو یاد کرنا شروع کر دے سے نا اللہ کریم فرمے دے اچھا ہے دسو ماذا یتوزون او کما قال النبی صلی اللہ علیہ وسلم او میں اللہ دا ذکر کرن والے کیڑی شے تو پناہ منگ دے ہن فرشتے جواب دے دن اللہ جہنم دی بات پناہ منگ دے ہن اللہ فرمے دے فرشتوں جہنم دی بھا ڈٹھی ہوئی ہے فرشتے عرض کرے دے اللہ ڈٹھی تا نہیں جہنم دی بھا وقت بھی پناہ منگ دے بیٹھے ہیں اللہ فرمے دے جے کر جہنم دیکھن چاہ جہنم دی بھا دیکھن چاہ گری حالت بڑھ سنے فرشتے عرض کرے دے اللہ جہنم دی بھا نہیں ڈٹھی وقت بھی پناہ منگ دے پیانا تے جے کر جہنم تے بھا دی ہول نہ کی دیکھن چاہ زیادہ پناہ منگن لگ ویسے نا اللہ فرمے دے اچھا میرا بیان سوال ہے ماذا یشتہون او کما قال النبی صلی اللہ علیہ وسلم کیری شے چاہنے ہن بیٹا بہ وجو نا تو سنو کھڑو بو نہیں کوئی پچھلے بہ وجو انہیں بلہو یار میری توجہ خراب تھی نہیں ہے میرے دیکھو فرشتے عرض کریں دے اللہ جنت چاہنے ہیں اچھا اللہ فرمائے دے انہاں جنت ڈٹھی ہوئی ہے اللہ ڈٹھی ہوئی تا نہیں بدوی چاہنے ہیں اللہ فرمائے دے جے کر جہنم جنت دے اندیاں نعمتاں دیکھن چاہ فرشتے عرض کریں دے اللہ جنت دے اندی نعمتاں نہیں ڈٹھیاں بدوی چاہنے ہیں خواہشانے تے جے کر جنت دے اندی نعمتاں دیکھن چاہ زیادہ چاہن لگ ویسے نا خواہش ندی ود ہو جنی ہے اللہ فرمائے دے انی اشہدکم میں اللہ تو سا فرشتہ کو گواہ بڑے نا قد غفرت لہم جنہیں میں اللہ کو یاد کرے دے بیٹھے ہم اللہ انہوں دے سارے گناہ معاف کر چھوڑیں سبق آگیا نے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ایک فرشتہ اٹھی کھڑوں دے اللہ کریم دی بارگاہ وچ عرض کرے دے اللہ ایک بندہ ہوں میں پھر وچ تیرا ذکر کرن تے نہیں آیا او کیویں آیا ہئی اکھے کہ بندے نال کم ہسی او کو گلے دا لبھے دا میں پھر دے اندر آ پہنچے کہ بندے نال کم ہسی او تیری ذکر علی میں پھر دے اندر بیٹھا ہویا ہئی اے آمنا بندہ ہوں انتظار وچے این بندے دی ذکر علی محفل دا ٹائم پورا تھی وے میں اپنی دنیا دی گل بات تے کمی دے سامنے پیش کراں اے آمن والا بندہ بھی آ کے نال بہ گیا اللہ تا تیرا ذکر کرن نہیں آیا خالی انہاں دی سنگت تے صحبت تے محفل دے اندر بہ گیا این بندے دے بارے کے فیصلہ ہے قال النبی صلی اللہ علیہ وسلم ہم القوم لا يشقى جليسهم او كما قال النبي صلى الله عليه وسلم اللہ فرمائے
فرشتوں جرا میں اللہ کریم دے ذکر کروانا دی سنگت صحبت محفل جا کے بہ گئے میں لاکھوں کو بھی معاف کر چھوڑے صحبت سالے ترا سالے کنت صحبت تالے ترا تالے کنت یہ قرآن پاک دا اشارہ بھی پیش کرے نا یہ میرے سامنے پتھرما پارا رب العالمین دی لارے کتاب اللہ 4 بار کتے دا ذکر کی دے 4 دفعہ کسا نہ سنا سکتا اشارہ کرے سامنے اللہ دے ولیوں دی صحبت دے سنگت جو کتا آ گیا ہے اللہ کتے دے ذکر قرآن دا حصہ جو بنایا ہے قلب منا کتا بندہ جے کر قرآن دی تلاوت لفظ پڑے قلب کتا اللہ ترہی نے کیا نال دامن بھر چھوڑے دے آیا جو ولیوں دی سنگت دے صحبت دے محفل وی چاہی اے میرے سامنے سورۃ الکہف 15واں پارہ رب العالمین دی لارب کتاب مالک کائنات فرمیندے نا سیقولون ثلاثۃ رابعہم کلبہم آیت نمبر 22 جن میں میرے محبوب قصہ بیان کرے سو صد ولیاں دا کئی بندے اکسنو ترہن تے چوتھا کتا ہائی کتے دا ذکر ہی گوار وَيَقُولُونَ خَمْسَةٌ سَادِسُهُمْ كَلْبُهُمْ کئی بندے اکسنو بلی پنجہن چھیمہ انہ دا کتا ہائی دوبار ذکر وَيَقُولُونَ سَبَعَةٌ وَثَامِنُهُمْ كَلْبُهُمْ کئی بندے اکسنو 7 8واں انہ دا کتا ہائی تیسری بار کتے دا ذکر تے اور قرآن پاک دا حوالہ اسی صورت دا اللہ فرمائن کائنات والیوں وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَیْہِ بِالْوَسِیدِ اے آیت نمبر 18 ہے اللہ دے ولی خارج ستے پین تے انہ دا کتا خار دے منہ دے اتے اپنے بادو تے باما پھیلا کے دے بیٹھا ہوئے 4 دفعہ اللہ کتے دے ذکر قرآن چا بڑھا ہے جیرا کتا اللہ دے نیک بندہ دی صحبت سنگت دی رل گیا ہم نے فرمایا ایماندار بندے کی صحبت سنگت اختیار کریں حبیب کبریا صلی اللہ علیہ وسلم مثال لیتی ہے آپ فرمائیں جے کر بڑی سنگت صحبت محفل ہے مجلس ہے کہیں برے بندے نال انہی مثال ایمیں ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں جی میں بندہ آکے لوہار دی دکان تے ونج پاوے جتنی دیر بندہ بیٹھا رسی بندہ کوئی شے ملک ہنے تے بھاوے نہیں بٹھی بھی جو جرا تھو نکلتا رسی بندے نے دے رکھتے موج بڑھتا رسی کپڑے اتھوئے نال کالے تھینے راسے نا برے بندے نال پری صحبت سنگت بندہ آپ گناہ نہ کرے گناہ مدی نحوس ضرور بندے تے آمنی ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمینے نیک بندے نال پری سنگت صحبت محفل ہے انہی مثال ایویں ہے جویں عطار نال بندے دی یاری ہوئے خوشبو ویچن والا بندہ انہی دکان تے بج بو کوئی شے ملک ہنوں تے بھاوے نہیں یہ خوشبو دے ہلے نکل دے پیوں سے نا بندے دا دل دے دماغ متر تھیندا رسی آپ فرمینے چنگے بندے نال پری صحبت سنگت یاری ہے آپ بندہ نیکی نبی کر سکے ان دی نیکی علیاں برکتہ بھی جو حصہ ضرور بندے نو ملدا رسی قال النبی صلی اللہ علیہ وسلم لا تصاحب الا مومنا آپ نے فرمایا تاری صحبت سنگت ہوئے تاری یاری ہوئے مجلس ہوئے تو ایماندار بندے نال میں دنیا پھرا بڑے بڑے واقعات لٹھن باوجو ہاں قرآن سامنے ہے اگر بد عقیدہ بندے نال سنگت بندے دی لگیے بندہ اپنا عقیدہ ہی تباہ و برباد کر بیٹھے بے شمار واقعات ہیں ان قرآن پاک نبی حوالہ پیش کرے نا قصہ نہیں اشارہ تاکہ دو گلہ پوریاں کر سکن اللہ دی توفیق نال اللہ کریم فرمینے نادا نوح ابنہ وکان فی مازل یا بنی ارکم
نال چڑھا انہوں دی صحبت چھوڑ دے ساڑے نالا پتر جواب دیتا ہے قال ساوی لا جبنی یاسمنی من الماء ابا طوفان تو بچڑے پانی تو بچڑے تو ساں بیڑی تے چڑھ کے اپنے آپ نو بچاؤ میں پہاڑ دی چوٹی تے چڑھ کے جان بچے ساں پانی تو بچن واسطے بیڑی بھی سبب ہے تے پانی تو بچن واسطے پہاڑ بھی سبب ہے ابا تہاڈا سبب بیڑی والا کمزور ہے تے میرا سبب پہاڑ نو مضبوط ہے کمزور سبب تے میں نہ چڑھدا مضبوط سبب تے میں چڑھ کھڑو سا کہ میرے جملے کاملے ہو رہے ہیں دوستو حضرت نوح علیہ السلام نے جواب دیتا ہے قال لا عاصم اليوم من امر اللہ پتر اسباب کو نہیں دیکھنا پانی تو بچنے بیڑی بھی سبب ہے پانی تو بچنے پہاڑ بھی سبب ہے اسباب کو نہیں دیکھنا مسبب الاسباب نو دیکھنا ہے بیڑی میں چاہنا جیرا ٹائم نارج لگے میں قرآن صرف کرا جزاک اللہ اللہ پر ادرا دیوے میرے لفظوں تے ہور کرو پانی تو بچنا ہے بیڑی بھی سبب ہے پانی تو بچنا ہے پہاڑ بھی سبب ہے اگلے لفظ قابل ہو رہے دوستو بیڑی والے سبب دی اللہ دی طرفوں اجازت ہے تے پہاڑ والے سبب دی اللہ دی طرفوں اجازت نہیں اسباب بندے کو وہ اختیار کرنے چاہیے میرے سبب دی اللہ دی طرفوں اجازت ہوئے میں مثال دینا جسم کجڑا ہے حلال دے کپڑا نال بھی بندہ جسم کج سکتا ہے حرام دے لباس نال بھی بندہ جسم کج سکتا ہے جسم کجڑ واسطے کپڑے سبب بن لیکن حلال والے کپڑا دی اجازت ہے حرام والے کپڑا دی اجازت نہیں بھوک لگی ہے تہ لگی ہے حلال دی خوراک نال بھی بندہ پیٹ بھر سکتا ہے سبب ہے حرام دی غذا نال بھی بندہ پیٹ بھر سکتا ہے سبب ہے لیکن حلال والی خوراک دی اجازت ہے تے حرام والی خوراک کھاون دی اجازت نہیں پتر سبب کو اختیار کرنے چاہیے نا جڑے اسباب دی اللہ دی طرفوں اجازت ہوئے اسباب نہیں بچا سکتے کہ تھوڑی مسبب الاسباب اللہ دی اجازت نہ ہوئے آسان نال چڑھا کوئی بھی بچاون والا جنی بھی وہ بندہ بچیا اللہ مرحم کہتے تھے اللہ کریم دی رحمت ہوئی تے اللہ دی رحمت انہاں تے ہو دیئے جنہاں دا عقیدہ بھی ٹھیک ہوئے تے عمل بھی ٹھیک ہوئے عقیدہ بھی درست ہوئے عمل بھی پیغمبر دے طریقے دے مطابق ہوئے آسان نال بیڑی تے چڑھا اللہ دی رحمت تو محروم تھی ویسے لیکن نہیں آیا آپ صلی اللہ علیہ وسلم دے قرآن نازل تھیدا پیے اللہ قصہ بیان کیتے ہے ساڈے سمجھاون واسطے قرآن دے کسے کوئی کنہ دی لذت تے چسا واسطے نہیں عبرت واسطے اللہ نے کسے بیان کیتے نا لقد کان فی قصصہم عبرت لأولی الالباب سورت یوسف ہے آیت نمبر 111 ہے 13واں پارہ ہے آخری آیت سورت دی میں اللہ جنہیں کسے بیان کیتے نا عقل مندہ دے سبق واسطے عبرت واسطے میں اللہ بیان کیتے ہیں نا لیکن پتر کنانا کھا نہیں مننا تے چڑھئے پہاڑ دی چوٹی تے طوفان دا پانی اتو تے تھیدا گیا پہاڑ دی چوٹی تو نہیں پانی ون پہنچے تے جڑے ناکتے مونج پانی ورس سے ڈوبیاں کھاون لگے حضرت نوح علیہ
میں سبق روک چھوڑا ہے ہکڑو حوالے لکھے نا لفظت غور کرے سارے دوست اللہ کریم فرمائن ونادى نوح ربہ ای اوکھے ویلے پریشانی دے عالم وچ حضرت نوح علیہ السلام نے اپنے رب نو حقل ماری مطلب پڑھ لگا نادا نوح ربہ 16واں پارہ سورت نام سورت مریم حضرت زکریا علیہ السلام کو اولاد دی لوڑ آئی اللہ کریم دے سامنے عرض کیتی نے اے میرے سامنے پہلی آیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ اے بیان ہے تیرے رب دی رحمت دا زکریا علیہ السلام دے رحمت کی تھی ہاسا بڑے خاص بندے تھے اذ نادى ربہ نادى نوح ربہ زکریا اذ نادى ربہ 23 سپارہ سورت نا سورت صاد اے میرے سامنے سورت صاد کھلی ہوئی ہے اللہ فرمانے بعد قر عبدنا ایوب اذ نادى ربہ 18 سال دے بیمار پیغمبر صحت لوڑ ہی نادى ربہ 17واں پارہ سورت نا سورت الانبیاء اتھا قرآن پاک دا حوالہ سن کے ایمان تا دے کرے اور رب العالمین فرمائن سورت الانبیاء وچ اے قرآن پاک میرے سامنے مالک کائنات دی لارب کتاب وَأَيُّوبَ اِذْ نَادَى رَبَّهُ وہ انداز ہے آیت نمبر 83 اور رب العالمین فرمائن وَزَكَرِيَّا اِذْ نَادَى رَبَّهُ اس صورت ہی اے آیت نمبر 99 ہے جیرے پیغمبر نو صحت دی لوڑے اولاد دی لوڑے مشکل تے پریشانی وچ نادا ربا اللہ تعالی کون اونچا کیسی میں دے واسطے اللہ تو رحمت دی دعا کراں جیرے جاندار آواز نال جواب دے سن سارے انبیاء کہندیاں پکارا کرن والے ہاتھ اونچا کرو کہندیاں پکارا کرن والے بس سارا گرا کو سورج یا تا بدلے دے پے ہیں یا سورۃ الانبیاء 17واں پارہ فرمایا انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین یہ آیت نمبر 90 ہے انبیاء کرام اللہ نے کتنے بھیجے نبیوں کی تعداد اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا علماء فرمائیں ایک لگ 24,000 نال فرمائیں ان یا کم و بیش اللہ تعداد بہتر جان دے یہ سورت دا نام ہے سورت الانبیاء نبیوں والی سورت اللہ یہ سورت وچ سارے نبیوں دا نام نہیں چاہتا ہے سورت الانبیاء نبیوں والی سورت نام کونی سارے نبیوں دا ایک سورت الانبیاء ہی واسطے سجے دن اللہ ہی سورت وچ سارے نبیوں دا مشن تے عقیدہ بیان کیتا ہے آیت نمبر 5 سورت الانبیاء تے 17واں پارہ میرے سامنے فرمایا وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون آپ صلی اللہ علیہ وسلم تو پہلے میں اللہ جتنے بھی پیغمبر بھیجے ہر پیغمبر تو ایو سنیہ بھیجا ہم ہر پیغمبر تو ایو وحی بھیجی ہم میں اللہ تو بغیر کوئی بھی خیبانہ پکارا دے لیک نہیں سارے انبیاء اللہ دیا پکارا کرنا لے بات کون دوست اللہ دنا اونچا کیسی یہ مصیبت دے پریشانی دے حالت نوح علیہ السلام کہہ کو حقل ماری
عرض کرے دن تفصیلی سنا اشارہ اور رب ان ابنی من اہلی وان وعدک الحق وانت حکم الحاکمین۔ میں دوستانو جملہ سنے نہ ہونا، یہ حوالہ قرآن پاک دا میرے سامنے ہے۔ رب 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 غیرت مند لوگوں میں غیرت ہی کرنے لگا۔ کہ بندے تو پوچھو تیرے پتر کتنے نو، بھراؤ کتنے نو، پتریر تے مساف کتنے نو، خوش تھی کے جواب دے دی استاد جی تھے شاگرد کتنے نا، حضرت صاحب تھے مرید کتنے نو، خوش تھی کے جواب دے سی۔ تے کہ غیرت مند بندے کل پوچھو تیرے والد کتنے نو، جھگڑا تھی ویسی تے کو حیا ہی نہیں آیا یہ گل کرے دے ہوئے کیوں؟ نسب دے حلالیاں واسطے، نسل دے حلالیاں واسطے، جسم دے حلالیاں واسطے اب ہی کو ہے تے عقیدے دے حلالیاں واسطے رب ہی کو ہے۔ نسب تے نسل دے جسم دا حلالی بندہ اب دوجا برداشت نہیں کرے دا، تا عقیدے دا حلالی بندہ رب بھی دوجا برداشت نہیں کرے دا۔ رب رب میں میرے پروردگار میرا پتر بڑھتا پیئی تیرا وعدہ سچا ہے، میں تیری حال کو بچاؤنا ہے۔ اللہ میرا زور تا کوئی نہیں، سارے بادشاہوں دا بڑا شہنشاہ تو ہے۔ اللہ میں درخواست کر سکتا لیکن میری منت علی گالی بھی اللہ دی طرف جواب آیا، کالا یا نوح انہو لیس من اہلک۔ میرے پیارے پیغمبر تیری تو دی حال نے بچنا آئی ایدہ نہ انہ دی شامل کوئی نہیں بھی۔ کیوں تو سا سوال کیتے؟ دوبارہ سوال نہ کرے تو نو پتہ نہیں حقیقت دا۔ فلا تسألنی ما لیس لک بہ علم انہ عمل غیر صالح۔ فلا تسألنی ما لیس لک بہ علم۔ میرے پیارے پیغمبر نوح علیہ السلام ایدہ کردار حلاتے اے شنگت دے صحبت جریے انہاں نال جتھو تسا روکا ہائی۔ سوال نہ کرے دوجی بار کہ تسا دوبارہ پتر دی سفارش کی تھی، انی اعیدک ان تکون من الجاہلین۔ دوبارہ تسا پتر دے بارے سوال کیتا، بڑا نام لکھ چھوڑے سام من الجاہلین۔ مانا کی میں کرام دل خبر آتا ہے۔ نوح علیہ السلام پتر کا چنتا بھول گیا ہے، اپنی فکر لگ گئی ہے۔ قال رب انی اعوذ بک ان اسألک ما لیس لی بہ علم والا تغفر لی وترحمنی اکن من الخاسرین۔ اللہ میں تیری پناہ چاہتا، میں کو پتہ نہیں حقیقت دا، میں سوال کر بیٹھا تے میں کو معاف نہ کیتا، تے میرے تے رحم نہ کیتا۔ اللہ میں نقصان پامن والے چوبڑ ویسا میں دوستانو سناونا ہے چاہنا ہم حضرت نوح علیہ السلام دا پتر پسرے نو باب دامن شست خاندان نبوتش گم شد۔ شیخ سعدی رحمت اللہ نے فرمائے سگے اصحاب کاف رو دے چند پہ نیکاں گرفت مردم شد۔ پسرے نو باب دامن شست خاندان نبوتش گم شد۔ ولیاں دا کتا اللہ دے نیک بندہ دی صحبت بھی چایا مردم شد۔ اللہ کریم انسانہ واسے وہ قابل نمونہ تے قابل رشک چا بنایا۔ چار بار آیتہ لکھائیم کتے دا ذکر اللہ قرآن چا بنایا۔ تے نوح علیہ السلام دا پتر بریاں دی سنگت تے صحبت وچ بیٹھا، اللہ فرمایا تھوڑا پتر بھی نہیں ریا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا لا تو صاحب الا مومنا۔ سنگت ہوئے صحبت ہوئے اٹھن پاون ہوئے تا ایماندار موحد نال۔ تے نمبر 2 ولا یاکل طعامک الا تقی او کما قال النبی